سیدنا حضرت آدم علی نبینا و علیہ الصلوۃ والسلام تو لے کے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام تک کسی بھی اللہ دی نبی دی اللہ رب العالمین دی نبی دی قبر تے کائنات دے لوگوں عمارت نہیں ہے، کسی بھی جناب نبی دی قبر تے سالانہ میلہ نہیں ہویا کرتا۔ اللہ اکبر۔ میری دعوت یہ ہے کسی بھی اللہ دی نبی دی قبر تے سالانہ میلہ نہیں ہوندا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا محبت کے اندر اتنا مبالغہ نہ کریا جے۔ آپ نے فرمایا ایاکم الغلو فانما اہلک من کان قبلکم الغلو، محبت کے اندر اتنا نہ بڑھ جایا جے۔ اج دیکھے جاندے اولیاء اللہ دی قبراں، انہاں دے مزارات تے صالحین دی قبراں تے جناب سالانہ میلے ہو رہے نے۔ کائنات دے لوگوں نبی پاک دی سنت مطہرہ کے اندر ثابت ہی نہیں ہے، نہ قرآن کے اندر ثابت ہے۔ اور جناب انہاں اولیاء دی قبراں واسطے جناب سفر کرنا، انہاں کو نفع دی امید رکھنا اور انہاں دیاں قبراں دے اوتے نظر و نیاز کرنا اور ڈھول بجانا، دھمال کرنا اور انہاں نوں سجدے کرنا اور انہاں دیاں قبراں اوتے چادراں چڑھانا، کائنات دے لوگوں نہ قرآن و سنت دے اندر ثابت نہیں ہے۔ فرمایا اسی انہاں دے نال محبت کران گے، انہاں دی شان نو بیان کران گے، مگر انہاں دے جناب سالانہ میلے قرآن و سنت دے اندر ثابت نہیں ہے۔ اور انہاں دیاں قبراں دے اوتے جناب نظر و نیاز قرآن و سنت دے اندر ثابت نہیں ہے۔ نظر و نیاز صرف رب العالمین واسطے ہے۔ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے، اللہ پاک نے فرمایا یوفون بالنذر ویخافون یوما کان شرہ مستطیرا۔ نظر و نیاز رب العالمین دا حق ہے۔ اسی کسی بھی اللہ دی ولی دی قبر دے جا کے نظر و نیاز نہیں کران گے، سلانے میلے اور عرس نہیں کران گے، کیونکہ دین کے اندر یہ چیزاں ثابت ہی نہیں ہے۔ اسی اولیاء اللہ دی درجات اور انہاں دی بلندی واسطے رب العالمین نے کو دعا کران گے اور رب العالمین سانو شرکی امور تو اللہ رب العالمین محفوظ فرمائے۔ وآخر دعوانا